مہربانی بچیاں نال آباد و شاد رہو بیٹھے بیٹھے بھی تھوڑا جہا چلو پھر جڑے کوئی جتنے اتنا تو چلو کوئی بزرگ ہیں تو وہ بیٹھے رہن تو دوسرے تو تھوڑا جہا مہربانی کرو بہت مہربانی بادشاہ حسین تو انوجہ دے وے کھلوتے بندے یا باہر چلے سوے ماتم تے آپ غير المغضوب عليهم والله ذل والله ذل والله ذل دعا ہے وارث والا ٹورایا قبول فرما دور دراز تو جتنے قدم اٹھائے گئے آدھی عبادت شمار بانی آن دے رزق چ مولا اس تو زیادہ اضافہ فرما اتھوں دے بانی یا ویاڑی دے مولا انہاں سارے اندے رزق چ اضافہ فرما اور اس طریقے نال اتفاق رکھیں جی میں انہاں دا ہے علی دا شیعہ اتفاق چ سونا لگتا آدھی فرمیندن جڑا میرا میرے نو ویکھ کے جل جائے اس دا میں کیا کروں خوش ہونا چاہیے علی آلے دی مدد کرو خوش ہو علی آلے دی جس بندے دا کوئی کام علی آلہ کر دے وے سمجھو نجات دا بہانہ بن گیا گلاں چھوٹیاں چھوٹیاں بندہ پیچھے جا رہے بہت پیچھے جا رہے فقیر بن کے آ مجلس شبیر سوالی بن کے آ اپنی میں مار کے آ گداگر بن کے آ منگتا بن کے آ ایسی شکل ایسا کمی بن کے آ جو شبیر دیکھ کے فرماوے نے جو مجھے نو دے دے پھر کہانی ہے پھر بات ہے سارے سوالی بیٹھے ہاں اور ایمانی دعا ہے ہر بندہ خالی جھولی آئے اور اٹھی ٹورو تو ہر جھولی بھری ہوئی ہوئے اللہ اکبر اللہم صلی علی محمد وآل محمد پنجی جنوری میلک سیال اسی آپ بانیاں کافی ذاکر تے 14 فروری پنجی موچوں نکل گیا 14 اور صبح تو شام تک بے با ذاکر ازی تو اتے ذاکر کوئی نہیں باہری دے میں نہ لے تو ہاری بھی نوکری ہو سی اور جڑا آسی انشاءاللہ اس دی خدمت بھی جتنے جو گیا کرے سن سیدادہ پردہ پیا میرا دل بھی ہے کہ اس تو اگے دو گلنا کر دیا انہوں پڑھیا جو سرکار جعفر تیار بہت بڑے تاجر ہیں بالکل سچا کے پر بھی سرکار نو ملے جنگ محتاج بازو شہید ہویا پھر ایک پر سرکار نو عطا ہویا جنت دی سیر کر دین اور علوی دی ایک گل بھولنا نا شہر چ بیٹھے ہو کتے رات دے ویلے اپنے مکان دی چھت تے لیٹے پہ ہو گرمی دے وچ یعنی کہ سناٹا ہوئے پھر ایک آواز تینوں ایسی آئے گی جی میں کوئی پھڑ پھڑاندہ پراندے نال بابا جی تیرے اتوں گزر دا پہ یعنی کہ جی میں کوئی پرندے دے پر لگیں تو بادشاہ جی آواز آندی
میری گل تے یقین نہ آوے ازما کے ویکھ لیں او جس لے تین آواز آوے اس ویلے آکھیں یا علی، وہ آواز 1 منٹ دے بعد پھر تینوں آئے گی، جے ادھروں جاندی آئے گی پھر ادھروں آندی آئے گی۔ وہ سرکار جعفر تیار جنت دی سیر کر دے پہ ہوندے جس لے کوئی آکھدا ہے نا یا علی تے سرکار اس دی زیارت لئی آندے جو کس میرے ویر علی دا نا چاہے تواڈی زندگی ہو، مجلس پوری ہو گئی جی، بچیاں دی زندگی ہونی آباد و شاد رہو جی۔ بسم اللہ کرا جوانی ہونے کر کے ویکھ لیں۔ اللہ اکبر، حقیقت سرکار بہت بڑے تاجر ہیں۔ بادشاہ بیٹھے انہاں دے دروازے دی کہانی ہے، میں تے انہاں دیاں جتیاں سیدھیاں کرن والا۔ سیدادہ پڑھدا پیا، میرا بھی دل کر پیا چلو دو گلا۔ اور جڈاں بھی سرکار جعفر تیار کسے ملک دی تجارت تے ونجنا نا، میں تو ان پہلے آگیا کہ سیدادہ چھوڑے تو میں انہاں دی بات سن دیا، میرا بھی دل کر گیا تھوڑا جا سفر کری۔ کسے ملک دی بھی تجارت تے شاہ جی سرکار جعفر تیاری کرے نا، بڑے علم والے لوگ میرے بعد بیٹھے، اگر مجبوری نہ ہوندی تو بسم اللہ پڑھ لیندے، میرے عزت ایجاد۔ پھر ہر فردن سجن کو لاوینا، اور ہر سجن وان کے آکھے نا میں فلاں ملک دی تجارت تے ویندا پیا، اتوں دی کئی شے نال تانوں پیار ہوئے وہ دسو، میں جا جو رہا میں لے آس۔ بابا محمد علی بادشاہ ایک دفعہ شام دی تجارت تے سرکار جعفر تیاری کیتی، اور فردن ہر سجن نو ملے، بڑے پرانے جے آزادار بیٹھے ہو۔ 17 کھیں لگا، آخر تے اپنے برا علی کو لا بیٹھے، علی ویر جی ویر میں ملک شام دی تجارت تے ویندا پیا، اچھا ویرون خیر نال ولو، میں آیا تو اڈے کل اس واسطے، چلو دعا تو مل گئی، آیا میں اس واسطے ہاں اتھوں دی کئی شے نال پیار ہوئے، شام دی قدیم دے سنن والے بیٹھے ہو، پرانے عزادار بیٹھے ہو، معرفت والے بیٹھے ہو، تساں چند بھی ہو ہزاراں تو بھاری ہو۔ ملک شام دی تجارت ویندا پیا، اتھوں دی کئی شے نال تانوں پیار ہوئے تے دسو میں واپس ولساں تواڈے کن لے آس۔ سرکار ٹھنڈی آ بھر کے فرمایا ویروں شام دی کئی شے نال علی نو پیار نہیں۔ واہ واہ تواڈی سمجھ تو صدقے جاواں، واہ تواڈے بچیاں دی زندگی ہونے، واہ آخر پرانے عزادار بیٹھے ہو نا، آخر قدیم دے سنن والے بیٹھے ہو، ویروں شام دی کئی شے نال من پیار نہیں۔ فرمایا ویروں وقت بھی آ جاؤ، اگے آ جاؤ، کافی جگہ ہے، آؤ مکانی آن جتے دل کردہ اگے آن کے بیٹھے، تواڈے نال ہی باہر آن۔ ویروں پھر بھی جا جو رہے ہیں، اتنا پاند جو کر رہے ہیں، تے دسو کوئی شام دی چیز پسند ہوئے تے میں ویندا جو پیا، مولا صحت دے تے میں لے آس۔ فرمایا نہیں ویروں کوئی شاید من پسند ہوندی تے میں تینوں آکھ دیندا، شام دی کئی شے نال من پیار نہیں، ہاں البتہ جا رہے ہو تے شام ایک زمین دا ٹکڑا خرید کریا ہے،
مقدر اس بندے دا جس بات نہیں سمجھی. بزرگ زیادہ بیٹھے ہو، میں اس واسطے گل شروع کی تھی. سرکار جعفر تیار تڑپ گئے. ویر علی کی آکھے ویرن میں آکھیا جا رہے ہو تے شام چ کوئی زمین دا ٹکڑا خرید کرائے. سرکار جعفر تیار جناب امیر دے گالی چ باہاں پائیاں اور داڑھی چم کے فرمایا ویروں نے ایک گل تے دس، جاگیر اتھاں خرید کریندی جتھاں وسنا ہوئے. بھلا ہو جائے بھلا ہو جائے. میں محنت پرست لوگاں چ پڑھدا پیا. مولا شہد دے ہوئے بچیاں دی زندگی. ویروں نے جاگیر اتھاں خرید ہوندی 40 منٹ ٹائم ہے اتنا ہی پڑھنا ہے. جتھاں وسنا ہوئے. ویروں نے ویکھے نا کتھے مدینہ کتھے شام. شام اسی کوئی وسنا ہے. ویروں شام تے بہت دور ہے. اتے جاگیر خرید کرن دی من سمجھ نہیں آئی. تیرے مولا سرکار جعفر تیار دیاں چوٹیاں چم کے فرمایا اس واسطے ویروں آکھے ہو سکتا ہے کسے موسم چ تیری کوئی نو شام رو. سر تھلے کر لائے جے نواب بن کے بیٹھے ہیں. آئے نہیں نکل دی سر تھلے کر لائے. صبح صبح جھولی بھر لایا ہے منگتا بن کے جھولی بھر گھر چلے. جی بابا جی بابا جی بابا جی بابا. واہ بھائی واہ. جی ڈاکٹر صاحب میں پھر آکھ دینا مقصد عبادت نہ لے. ویروں نے اس واسطے آکھے ہے وسنتے اسی نہیں اتھے. یہ تو ہو سکتا ہے وقت ہک جیسے نہیں راندے. تیری کوئی نو شام چ رول کے مر جائے. میں اس واسطے تینوں آکھیا زمین خرید کری قبر دی تے کہیں دی محتاج نہ ہوئے. ہائے ہائے دفن دی جاتے اپنی ہوئے. واہ سلامت رہو بھائی. اتنی جلدی حصہ دے چھوڑیا نے. مولا سجاد تیرا ماتم قبول کریں. اچھا ویرون میں لیاس خرید کر ٹھیک ہے. ٹور پہ 5 منزلہ دمشق پہنچ گئے. عالمی منڈی اس وقت دمشق چ لگ دی ہے دارالخلافہ. جس تجارت تے آئے اگے سید آدھا نہیں آکھیا نبیاں دے سردار دی دعا بڑا منافع ہویا. اور سرکار جعفر تیار مٹی بھی زمین تو چاہندے ہیں اس وچ بھی رنگ لگ جاندے ہیں. دعا پیچھے بہت بڑی آئی. میں ایک 70 آکھن لگا سیدزادہ توڑی نگری چ اور اس گل دی دعا میں توڑے کو لینی چاندی. دعا پیچھے اس دی آئی مٹی بھی سونا اس واسطے بن دی آئی. دعا پیچھے اس دی آئی جیڑا او دی وہی بغیر بول دا ہی نہیں. آئے آئے جڑا ان دی وہی بغیر بولن دا ہی نہ. اللہ اکبر. بڑا منافع. واپس وال پہ شام دے 9 میل باہر سرکار جعفر تیار جڑے ویلے پہنچے نا تے دیکھیا کچھ لوگ جمائیں. ایک غلام نے آکھیا پتہ کریے لوگ کیوں جمائیں. کوئی خوشی ہے کوئی میلہ ہے تنازع ہے کیا ہے. غلام بیک کے بلے آئے. بادشاہ ایک زمین دا مالک ہے زمین خرید پیا کردہ ہے. 70 آنکھیں لگاں قبول کر لیں. قدیم دے سنن والے بیٹھے ہو. میں بسم اللہ کرم بادشاہ. سرکار فرمائے سونا یاد کرائے میں نے ویر علی آکھیا ایک زمین دا ٹکڑا خرید کری. آؤ جڑے ویلے پہنچے اس علاقے دے شریفوں 12 یا 14 ہزار دینار تے بولی رکی پئی ہے.
اگے وددی نہ زمین دا مالک آدھا کوئی ودو لوگ ودے نہ سرکار سواری روک دے آکھیا زمین دا مالک جی بادشاہ اس جاگیر دا میں تینوں 60,000 دینار دینا گل سمجھ آ گئی اگو پڑھن دی لوڑ نہیں غلام آکھیا بادشاہ کے کیتا نے 12 14 15 آکھو بولی تو رکیے ود دئی کوئی نہیں 16 آکھ چھوڑو تسی آندیاں نال 60 فرمایا توانو جو نہیں پتہ 60 اس واسطے آکھے جے کربلا بھرا دی 60 دی ہوئے شام اچ بہن دی گھر اللہ اکبر شام اچ بہن دی جی بابا ختم کر رہا ہے بیناواں علی دی دھی لکھوایا اور اتھے لوگ رکھیں جڑے انہوں نے آکھیا ہے باغ لویا ہے اس زمین اچ باغ لویا ہے جی اچھا تے ایک گل ساری زندگی کھاویا ہے ساری زندگی تہاڈا ہی ہے ختم پہ کرنا جتنا کو وقت ہے نوکری ختم جتنا جو بھی تسی کھاونا ہے سن لوڑ نہیں ایک گل حلال تد ہو سی جڑا جاگیر دی وارث آوے انہوں سنجان لویا ہے میں پڑھ گیا جو کچھ پڑھنا میں بسم اللہ کراں 10 منٹ دی نوکری باقی ہے جوانی مانے ہاتھ نہ جوڑ نیاز منداں بچے دی زندگی ہونی جی جاگیر دی وارث آوے سنجان لویا ہے ایک دفعہ بھرا دے رلے قید ہو کے ساوری جاگیر دے بننے تے گئی سعادات دی ہائے نہ نکلی تے میرا کلیجہ پھٹ جاسی ساوری جاگیر ویکھ دیاں علی دی دھی نو 3 دن لگ گئے واہ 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 زندگی ہوئے میں بسم اللہ کراں 3 دن لگ گئے بس ایک وین کرن لگا سال بعد ولیے انج ولیے پھر چلے چکے سے بھا بلدی نہیں ڈٹھی دیاں دے پردے ہونے پھر مسلمان آئے کچھ امانتاں چاہیاں ہویاں کچھ 17 چھڑیں دا پیاں جڑیاں سجاد شام اچ لہا کے ولیا ہا آدن سجاد اپنیاں سنبھال تیری ہائے دی قسمیں تے شام چ کچھ گلیاں بچ گئیاں جتھاں تیری تبلیغ دی لوڑے اٹھی کھلائے ماں دے نیڑے آن کے آدھا اماں شام پیاوینا علی دی دھی تڑپ کے اٹھیے تے فرمایا شام تے کلا آئے میں تیرے پیو نال وعدہ کیتا ہاں منگنا تا یہاں پہ جے پنن آیا بیٹھے تا میں تیرے بابے نال وعدہ کیتا تیری نسل دی حفاظت کرساں 9 موقع ان کربلا تو شام میں نال نہ ہوں دی قتل تھی ونیاں میں تیرے نال ویساں جڑا کیا نال ویساں بابا جی کونے چو فضا اٹھئے آدھی بسم اللہ پیر دے بچڑے سجاد دادی ضعیف ہو گئی دادی نظر کمزور ہو گئی دادی پہاڑاں دیاں لائیاں تے چاڑیاں سجاد نو وے کہ آدھی پند میرے سارے کیتے ہوئے ہائے راہ میڈے سارے ڈٹھے ہوئے نا مختصر جیا قافلہ سجاد تے باکر علی دی دھی تے جناب فضا دیاں دے پردے ہونے ٹور پئی اکبر دے بابے دی جاگیر دے کولوں گزری خوشبو جو آئیے بھرا دی نگری دی تے بھرا دی نگری وروے کے ایک وین کیتا بی بی آدھی حسین میرا ایو سفر اخیر دا آئی نہیں وطن تے قبر نصیب ہے بی بی آدھی میں رول کے مرنا ہی شام دے رہتے تینو پیو دا شہر کری بی بی آدھی میری موت سنے پڑھ فاتحہ چھوڑے میرے ہن حالات عجیب ہے بی بی آدھی تینو راہی آئی تلاڈے سے نہ مر گئی آئی بھیڑ غریب ہے جی بابا وقت نہیں پڑھن والے بہوں زیادہ ہیں میں غاصب نہ دیاں دے پردے ہونے ساوری جاگیر دے بننے تے ڈاکٹر صاحب دوسری واری آ گئی اماں جی اس باغ اچ ایک درخت آئی جہنے نال میرے ویر دے چار علی شان کھڑی کیتی آئی تفصیلیں نہیں بس 2 وین کر کے چھوڑ دا پیائیں تھا حصہ مل گیا ایک منزل بلند کری ویکھے نا درخت موجود ہے فضا آن کے ڈٹھے پتے پتے چو شہید اعظم دے خون دی خوشبو پہ مل دی
کچھ سفید رنگ دے پکھی ہیں بابا جی آسمان تو لہندن اور چنجا پا کے وین کر کے بزرگوں مردے پائے جناب فضادی علی دی دھیان کے موجزہ دیکھ چل دی ہوئی درخت دے قریب آکے بی بی آدھی حسین پکھی مردے ویندن بھین اجا جیندی ودی ہے ہائے کر دیں نواب نہ بنی ہائے کر دیں نواب نہ بنی حسین بھین دوجی واری شام آ گئی ہے بی بی آدھی حسین اوکھا تے بہمیں سوکھا آتے گئیاں لیکن ویر ہمت نہیں رہ گئی میں وہ بازار نہ ویکھا جڑے بازاراں دے وچ میں بے کے ٹر دی رہیاں رو نہ سکیاں ہائے ضرور کر دیں بی بی آدھی وہ بازار ویکھن دی ہمت نہیں رہ گئی جنچ لوگ نچ کے آدھیان باغی دیاں بہڑا واہ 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 ایک مکانوں میں نہیں آئی ایک مکانوں میں لگی آئی میں لکھ پر میں تے اکبر دے بابے دی قبر تو دنیا دے مال منگئی نا میں تے ہکو جملہ کیا اس دن موت دیویں جدن میں تیرا مصائب نہ پڑھ سنگا اللہ جاندہ ہے تینوں پتہ ہی نہیں جاندہ ہی نہیں شام جیڑی اوکھی ساری زندگی سجاد شام کر کے کیوں رونا تے سجاد کیوں آکھیا شام میں نو کھا گئی سیدات ماتم شروع کر دیتا ہے میں نو رب محمد دی قسم شام چے اتنے دکھ ڈٹھن شام دے رئیساں دیاں عورتاں یزید نو پیغام بھیجن فرمایا اسا پردے داراں بازار دا ماحول ساڑے لائق نہیں ایک قیدی ایسا ویکھنے ن بازار نہیں آدیاں تو ایویں کر انہا قیدیاں نو ساڑیاں دروازیاں تو گزار او شیعہ ہی نہیں جیدی ہائے نہ نکلے رب محمد دی قسم سپائی دروازے آتے دروازے کھٹ کھٹا کے آدیان باہر آ جو توڑے ڈارتے باغی دیاں بہنائیں آ گیا او جی بسم اللہ سیدادہ جے ماتم کرنا ایک روایت پڑھا ایک دروازے تے دکل باب کر کے تیری جاد دی قسم آدن باہر آؤ باغی دیاں بہنائیں آ گیا ایک کمینی عورت ٹوریس دیکھے آئے چلے تے آگ بلدی پئیے پانی ابلدہ پہ آئے اس بے غیرت نے اوچ آیا تے بازار چالی دی ڈھیٹ سٹے آئے اس ویلے بی بی آدھی سجاد پوچھ لائے دین بچ گیا جوانی مانے منگلہ جے بیٹھا ہے تے منگلہ زندگی میلہ کھواری آکھاں اور تیرے بچیاں دی زندگی ہونی ایک خرائط محمد دھی دیتی ہوئی جی بادشاہ آنکھ دینا جی آنکھ دینا جی بابا رب محمد دی قسم توڑے ڈر تو میں نہیں پڑھ دا اگر صحیح جی اے دعایاں علمات میرا ہاتھ ہے گڑی تک جانا نصیب نہ ہوئے اگر تیرے روامن واسطے غلط آکھاں ایک بے غیرت عورت دے دروازے تے اعلان ہویا ہے چیزاں لب دی آئی کوئی پتھر ملن کوئی شائع ملے میں علی دی دھین مارا بدلا لا انہوں کوئی شائع نہیں لبی سیدادہ تیری جاد دی قسمیں انہیں پرانے کپڑے کٹھے کرنے شروع کی دن انہاں کپڑے انہوں آگلا کے بازار سٹیاں ہے بی بی آدھی حیاء کرو پیوہ دے بدلے پتر دے دینا اور میں علی دی دیا شام بدلے پائی دے دیا جی بابا جی بابا جی بابا اچھا جڑا وقت دیتا مک گیا ہے سید آدھا حسین دا واسطہ ہی جے شروع کیتی یہی گل تے ایک گل ضرور سنا جھولی پھلائیں ایک نیک دعا جڑیاں اکھاں وسدیاں پہیاں دل چ رکھ لو وہ بار بار منگے آئے اے وین علی دی دھی کر دی پئی آئی اس مزارے نے پانی لایا ہویا باغ نو اس پتہ کی تائے وین کرنا لیے بولنا لیے کونے پتہ لگ گئے جگیر دیوارے سا گئے
معافی دے ہونا بندہ شیعہ ہی نہیں جیدی آئے نہ نکلے تائیں آنکھیں آئے جڑا پتہ لگا ہے جاگیر دی مارے سائیے اس پچھلا سارا حساب کٹھا کیتا ہے چاہ کے ٹڑے آئے ایڈی تھکی ہوئی سفران دی آئی جڑے ویلے حساب پیچ کیتا ہے علی دی دھی منہ دے بھار جھڑ پئیے فضا دیے سجاد جلدی ماں مر گئی آئی زندگی ہوئے جی بسم اللہ کرا جوان جی بسم اللہ آخری جملہ نہ میں غاسبان نہ غاسبان دے منن والا میرا وقت مک گیا ہے شہزادے دے آکھن تے ایک گل تے ختم پیا کرے نا دنیا دے پردے ہونے اللہ جان دا یقین کرے آئے بابا جی شام بی بی دی قبر تے ایک انڈیا لکھنؤ دا عالم دین پڑھدا پیا لکھنؤ دا ڈاکٹر صاحب بڑا مجمع بیٹھا میں وچ بیٹھا انہاں ایک روایت پڑھیے ان دے بعد کسے نے انہاں نو سنے ہی نہیں لوگ ماتم کرن لگ پائے ایک دوسرے دے گل لگ کے رون دے رہے انہاں پڑھیا دیگر دے ویلے جناب فضا نے علی دی دھی دا غسل شروع کیتا تے آدھ رات ڈھال گئی سجادہ دا اماں پاک میت آدھا اماں غسل دی لوڑ کائی نہیں اللہ لعنت ہن روکیا بھی یہی تے گل بڑی اوکھی ہے سجادہ دا پاک میت انہوں غسل دی لوڑ نہیں پھر جنہ دے مذہب وچ ماتم جائز ہے ایک باری سر تے یا سینے تے ہاتھ ضرور مارے آئے فرمایا آدھ رات کیوں ہو گئی فضا دیئے دعا مانگ کنیز مر جائے فرمایا اماں مرن دی دعا کیوں مانگنی ہے دی ایک گل ڈس میت دی کوئی جا پانی تو خشک رہ جائے سجادہ دا نہیں دادی پانی ضرور پاونا ہے منہ تے پیٹ گیا دی سجاد جڈائی دی مانو میں غسل دیتا ترائے گھنٹے زہرا دے پاسے تو ہاتھ نہ اٹھ دے آج رات ہو گئی ہے زینب دے وال نہیں چھٹ دے میں چھڑے نہیں جی بابا اور تیری زندگی ہوئے جی ایک کو روایت ہور جی بابا ایک کو روایت ہور میں پڑھنی ہے جنہوں منگن دا وال نہیں مقدر اس بندے دا جڑا نیتی بیٹھا ہے وہ گھر جا کے عبادت کرے سی میں نو سید بیٹھے ہو ایک گل دا جواب دیو غسل دے بعد کیڑی شاید لوڑوں دی جی روکے آئی ایک باری اچھی دسی کیڑی شاید لوڑ کفن دی لوڑ ہوں دی فضا ہاتھ بدھائن سجاد میں نو کفن دے سجاد آسمان دے پاس دے کہ تین واریا کا ہائے غریبی اللہ اکبر اے حق جڑا ہونا دا کیتا جی بابا دعائیا جملہ پیا پڑھ دا اتھائی چھوڑ دے زا کفن سجاد وین کیتن اس ویلے علی دی دھی دا میت ہلے آئے شاءاللہ پڑھ لا تو سن لائے ہلے آئے میت فرمایا فضا جی سجاد نو آکھ جیڑا شام چ مردائے نہ گھبراؤ کفن نہیں مگدا او تیری بھین سکینہ بھی کفن کوئی نہ منگیا تو میلے چولے نال دفن کیتا سیدادہ اجازت کروایت پڑا میلے چولے دا کفن جناب سکینہ نو کیوں دیتا ہے فضا دا کفن سجاد عرش تو مگوایا
سجاد بھین دا کفن نئے مگوا سنگدا جناب فضا دی مجبوری بن گئی آئی معافی دے منا جنہ دے مذہب ماتم جائے دے فضا دی ایڈی مجبوری بن گئی میلے چولے دا کفن دے منا پھیا مجبوری کے بن گئی آئی فضا دی زخمات چولا پھس گیا فضا دی سات واری مقدر جنو ماتم نہ آیا کنڈالے پاسوں میں جدا کر دیا ادا ہڈیاں نالو ماس جدا ہوا آدھی دادی سجاد نواک اسے نال دفنا بہن راضی آئی اللہ لعنت اللہ